اللہ دا نام لے وہ کیڑے پاسے پہ گئے جی وہ نبیوں میں رحمت لکپان اور حضرت کہہ دیے جی چاچا بھی وجہ دا حضرت عباس کیونکہ سب تو زیادہ جڑی جنہیں بے چین کیتا وہ حضرت عباس دی آواز سی کیونکہ حضرت عباس رسیاں دی وجہ نال کرا رہے سن اور حضور بہت بے چین سن لیکن اللہ دے رسول سن اے نہیں کیا کہ انہاں واسطے اور تے چاچے واسطے اور ایک روایت ہے بھی ہے کہ صحابہ نے آپے رسیاں ڈھیلیاں کر چھڑیاں نبی علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ عباس میرے چاچا دی آواز آنی کیوں بند ہو گئی عرض کی تھی اللہ دے رسول اسی دیکھ رہے ہیں سا کہ آپ بے چین ہو اس لیے اسی انہاں دی رسیاں تھوڑیاں ڈھیلیاں کر چھڑیاں فرمایا پھر صرف میرے چاچے دیاں نہ کرو باقی نہیں کر چھڑو پتہ نہیں پتر اسی کدے دین اتے ہاں ساڈے تے شناختی کارڈ تے مسلمان لکھیا باقی مینوں ایں دسو ساڈے چ مسلماناں دی گل ہے کیڑی ہے حضور نے تو فرمایا تھا مسلمان وہ ہے کہ جس کی زبان اور جس کے ہاتھوں سے دوسرے مسلمان محفوظ رہیں دسو پتر کیڑا ساڈی زبان اور ساڈے ہاتھاں تو محفوظ ہے حضرت اللہ دا واسطہ واپس آ جاؤ یار غصہ ہونا نہیں پیار بھی میں پتر تانوں کسی ایسے پیار دی دعوت نہیں دے رہا کہ سارے نہ پہ جپی لائی آؤ جڑا حضور دی اہل بیت یا حضور دے صحاب لئی کوئی ماڑا سوچے ماڑا بولے ساڈی کھل کے لڑائی دے نال میں کسی ایسی محبت دی دعوت نہیں تانوں دے رہا نہ میں کوئی کسی اینج دے معاملے دا نہیں جنہ جڑا حضور لئی تھوڑا جہا مندہ بولے سوچا ساڈی کھل کے لڑائی پتر اوے آپس وچ نہ لڑو یار ایتھے جڑی لڑائی بندی کھل کے لڑاں گے پتر ایتھے کسی قسم دی کوئی رعایت نہیں ہے لیکن یہ جڑا پتر محلے محلے لڑائیاں بھراواں بھراواں دیاں لڑائیاں پیڑاں پیڑاں دیاں لڑائیاں اپنے لیے نہیں ہے حضرت مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ لکھے ہے جی وہ یہودی نال جنگ ہے میں ویسے حضرت صاحب اکثر سوچنا یار کیڑا یہودی سی جڑا اینی دیر حضرت علی نال لڑ لیا باقی کیڑا ذوالفقار دی سٹ برداشت کرے کیونکہ پتر اللہ اور اللہ دا رسول بہتر جاندے نے کہ میرے مولا علی مشکل کشا دی تلوار تے کی رب تے رب دے رسول دا فضل سی اللہ دی قسمیں چلدی سی تے لوہے پاڑ چھڑ دی تسی ویکھیا نا اتھے ویلڈر دی دکان تے جدوں گرائنڈر لا کے لوہا کٹدا تے کی ہوندا ہے شوں گر دی آوازاں چنگیاڑے نکلدے نے لیکن ذوالفقار چلدی ہی نہ گڑ گڑ ہوندا ہی نہ چنگیاڑے لیکن لوہا پاڑ چھڑدی تھی مرحبا حضرت جب وہ آیا پورا وہ لوہے کا لباس پہن کے آیا تھا کتاباں دسدیاں نے اسی علماء کو سنے صرف اکھاں دسدیاں سندیاں انہیں آ کے پہلے اپنے یہ میرے مولا علی نے بایا کیا بھائی میری ماں نے میرا نام حیدر رکھے ہیں جی میری ماں نے میرا نام حیدر رکھے میری ماں نے میرا نام حیدر رکھے واہ جی یعنی جی گل اور اس تو پہلے ایک اور گل ہوندی حضرت حیدر پاک دی تلوار چل نکلی لوہے دا ٹوپا سی جو سر چ ٹوپا پاٹا حضرت سر کٹدیاں اگے بھی انہیں لوہے دا لباس پایا دا سی کٹدیاں ادھا مرحب او پیا ادھا مرحب او پیا وہ آخر مولا مشکل کشا نے زمین پہ گرا لیا تو اٹھی تلوار یہودی کی گردن اتارنے کے لیے تو اس نے چہرہ مولا پاک کی بے ادبی کر دی اٹھ کھلوتے فرمایا جا ٹر جا انہیں کیا ہے نہیں لڑائی کر کے ٹایا تو لاؤ تو فرمایا پہلے تیرے نال لڑائی اللہ اور اللہ دے رسول لئی سی ہن کیونکہ تو منہ تے ٹھکیا ہے تے لڑائی علی دی ذات دی بن گئی علی دا طریقہ ہے کہ علی نے کدی اپنی ذات لئی کسی نے کچھ کیا نہیں علی دا طریقہ ہے کہ علی نے اپنی ذات لئی کدی کسی نے کچھ کیا ایتھے آؤ پتر لڑائی بھی ہونا لئی تے پیار بھی کیونکہ پتر اب یہ چیزیں نایاب ہیں اب یہ چیزیں کتابوں میں ملتی ہیں ان تے پائی جدے نال کام میں او دے نال ہی ملنا ہے باقی اتنی ہماری اخلاقی حالت خراب ہے اس قدر ہم میں منافقت ہے حضرت سرے اسکولاں کی پڑھنے ہیں ہو میرا کام غریبوں کی حمایت لیکن گئے کدی غریب دے جنازے تے بھی کوئی نہیں حمایت اس قوم نے کسی غریب دی کی کرنی ہے صرف پڑھتے ہیں جنازے تے ہی کدے جانے ہیں امیراں دے ختمہ دے بھی کدے جانے ہیں اسی غریب دے کون جاندے لیکن پڑھتی قوم کیا ہے ہو میرا کام غریبوں کی بلکہ پتر میرے ملک میں تو گنگا ہی الٹی بہ رہی ہے
हिमायत तो किसी ने किसी गरीब की करनी है। यहाँ तो सारे कानून ही गरीबों के लिए हैं, अमीर के लिए कोई कानून ही नहीं। अमीर अपने घरों पराडो कड्डे, ठीक है जी, घरों कड्डे इधर, ठीक है जी, चौकीदार उदली बुआ खोले, सड़क ते चाड़े पराडो, और अगे जाके 7-8 बंदे अपनी पराडो थले दे छड़, डॉक्टर सर्टिफिकेट बना के दवे कि ए पागल है। वो जो पागल ही तो घर का क्यों नहीं थले दे के मारे। फिर पुत्र इन्ना कुछ होने के बावजूद वो जहाज से बह के बाहर भी टुरते। पढ़िया सिरे इस मुल्क च की जाए, हो मेरा काम गरीबों की, ते साइकिल चोर इत्थे अंदर जाए, हलाउना चाहिए। साइकिल चोर फड़िया जाए तो SHO साहब कहन जाओ ये घर वेख के आओ साइकिल क्यों चुकया, जाओ ये घर वेख के आओ साइकिल क्यों चुकया, घर रोटी है खान के नहीं है। SHO साहब ने वेख्या ही नहीं करी, तुन धरते ने उन्होंने। और पढ़ने की अं सारे, हो मेरा काम गरीबों की। ये पीछे मुहर्रम शरीफ में शायद आपको याद हो, गुजरांवाला में एक वाक्य आया था। 35,000 बिल आया, बड़ा भरा उत्ते ते छोटा भरा थले, अद्धा बिल देंदे सन। 35,000 की बनेगा जी, अद 17,500 बने, 17,500 दोवें बिल। आपस च लड़ाई हुई, वड्डे ने छोटे ने कहा तू बोता बालना है, ठीक है जी, तो इसलिए बिल बोता तू देना, मैं 17,500 देना, ठीक है जी, तू जड़ा ना 20-22,000 देना, तो मेरा एन लड़ाई हुई। होए होए होए, वड्डे भरा ने छोटे भरा का गला कट छड़िया। लेकिन पुत्र जी गुजरांवाला पुलिस सी ना, उन्हें परचा सिर्फ वड्डे भरा ते कटिया। लेकिन एक होर जगह भी परचा होया, और उहदे ते परचा सिर्फ वड्डे भरा ते कटिया नहीं गया, उहदे ते बड़ियां बड़ियां ते कटिया गया। और चलो मैं ये इन्ना दलेर नहीं है कि मैं जिदे जिदे ते कटिया गया मैं सारियां दा नाम ले लवां, लेकिन इन्नी गल पक्की कि उन्हां विच नां मेरा भी है, क्योंकि मेरा भी काम सी तुहाडी तरबियत करना कि मुल्क दे हालात ठीक है इस वेले नहीं, बिल लोकां नूं बढ़ाण है। तो यार ऐतकी मुहर्रमा विच आओ इमामे हुसैन दे नां दा लोकां दा बिल दईए यार है। लेकिन डर गया, इल्जाम लगणगे इमामे हुसैन दी सबील तू सड़दा है, इमामे हुसैन दी सबील तू लंगर तू सड़दा है, नासबी है। डर गया, गालां नहीं सिर्फ मैं, असल मैनू नहीं टेंशन गालां दी, सिर्फ मैनू कड्ढन ना मैं खा लवां, नाल मेरी मां नूं भी कड्ढदे। और मेरी मां हज़रत वो सी जिन्हें कदी भी नमाज छड्डी 5 वेले दी, और तहज्जुद गुजार सी। मैनू जिन्नियां मर्जी कड्ढन मैं खा ला, नाल मेरी मां नूं कड्ढदे ने। वो फिर तकलीफ हुंदी है यार। चुप रहा, इसलिए उस परचे विच ना कि मैं तैनूं नहीं कहा कि पुत्र ये चंगा भला शहर है, ये सड़कों ते रजियां नूं पानी प्यासण लगे, हर बंदे दे घर पानी। आओ ऐतकी इमामे हुसैन अहले बैते अतार शुहदाए करबो बला दे नां दा लोकां दा बिल दईए। लेकिन क्योंकि मैं भी किया, तेरे भरा ने भरा दा गला, ठीक है, तो फिर परचा ते कटिया गया, CM ते भी कटिया गया, PM ते भी कटिया गया, आर्मी चीफ ते भी कटिया गया, चीफ चलो ना ले लें, चीफ जस्टिस से भी कटिया गया, ते नाल कटिया गया डॉक्टर सुलेमान मिसबाई। लेकिन गुजरांवाले दी पुलिस ने सिर्फ भरा ते कटिया। लेकिन जो उत्थे थाना है ना हजरत, उत्थे कहना हजरत उमर ने कानून दिया था, फरमाया जे बकरी का बच्चा भी भुखा मर गया तो उमर नूं जवाब इत्थे बेल दे पैसे ना होने की वजह भरा ने भरा का गला बढ़ चुके, कि किसी ने जवाब नहीं देना। लेकिन पढ़ती कौम की है, हो मेरा काम गरीबों की कर दी पढ़न तक। मैं तो कहा है पुत्र उस दिन, मैं अल्लाह के बंदे हो कानू सिरे सिरे झूठ मार दे, करो भी हो पढ़ो भी हो, किसी शायर को तरतीब सीधी करा लो, क्योंकि मैं शेरां दे लिहाज ना बिल्कुल ही फारग आदमी है, मैनू नहीं इस फन नाल कोई भी है, ठीक है जी। किसी शायर को सीधा कराओ, इनू दस मैं छड़ना वा, ठीक है जी, इनू इंज पढ़िया करो, हो मेरा काम गरीबों को तुन के रखना। इनू जरा किसी शायर को ठीक करवा लो, तो सिरे अपने स्कूलों च पढ़ाओ यार, जो करन डे पढ़ते है हो मेरा काम गरीब। लेकिन तुन के इधर सब रखे है सारे गरीब। लेकिन पुत्र हमारे इस्लाफ पढ़ते तो नहीं थे, लेकिन करते
پڑھتے نہیں تھے لیکن کرتے ضرور تھے. یہ لکھا ہے جب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے تو پہلا جو معاملہ آپ کی خدمت میں آیا وہ یہ تھا. بچی آئی چھوٹی, رونے لگ پڑی. آپ نے فرمایا کیوں رون رہی؟ انہیں کہ اللہ دے رسول دا وصال ہو گیا. آپ بھی رو پئے. فرمایا پھر تینوں کی دسیے کہ ساڑے دل دا کی حال ہے؟ جے تو رون نہیں ہے تو پھر ابو بکر دا کی حال ہوئے گا؟ سفر میں, خضر میں, غار میں, جنگ میں, بدر میں, احد میں, حنین میں, تبوک میں, خیبر میں, خندق میں بھی ساتھ تھا. جے تو رون نہیں ہے تو پھر ابو بکر دا کی حال ہوئے گا جڑا نال سی ہر ویلے. تو وہ بچی نے کہا نہیں ایک وجہ اور بھی ہے. فرمایا پھر انہوں دس. وہ کہندی ہے جی میں یتیم ہاں, ماں نہیں, بہن بھرا نہیں, گھر ایک بڈلی دادی ہے, وہ انی بھی ہے تے وہ منجی تے بھی ہے. تے ساڈے کول کچھ بکریاں نے تے انہاں دا دودھ چو کے تے اسی بازار ویچ کے گزارا کرنے. تے آپ نے فرمایا رون کانوں ڈئی؟ انہیں کہا جی رون تاں ڈئی ہیں میرے ہاتھ چھوٹے چھوٹے نے, انہاں نال دودھ نکل سکدا نہیں, تے دادی انی ہے وہ بھی دودھ کٹ سکدی نہیں. جدوں تک رسول پاک علیہ السلام حیات ظاہری نال ساڈے چ موجود سن, اب روز ساڈے گھر آندے ہوندے سن اور سانوں بکریاں دا دودھ چو کے دیندے ہوندے سن. ہائے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اتنے تے بھائی اسی دو عمرے کر رہی ہے تے اسی کہنے ہن بھائی سانوں کو بے وضو ہاتھ بھی نہ لائے ہے. اسی اتنے ایک حج کر رہی ہے تے ساڈا میٹر ہی پہنچ جاندا ہے. لیکن ویکھ تے صحیح شانہ, شانہ ویکھ حضرت صاحب, شانہ ویکھ شانہ ویکھ. لیکن کی کردے سن؟ روز جا کے یتیم بچی دے گھر دیاں بکریاں دا دودھ انہوں چو کے دیندے. صدیق اکبر رو پئے. وہ کہندی ہے رونی تاں واں کہ اللہ دے رسول دا انتقال ہو گیا, ساڈیاں بکریاں دا دودھ کون چوئے کرے گا, اور ساڈے گھر دا سسٹم کیویں ٹرے گا؟ رو کے انہوں آکھیا تو رو نا, ابو بکر یہ جیوندا ہے, اور جنی دیر تک ابو بکر جیوندا رہے گا اج تو بعد تیریاں بکریاں دا دودھ ابو بکر چوئے کرے گا. ہائے ہائے پتر ادھر آؤ واپس. اے وے ساڈا طریقہ جدے تے اسی آنا ہے. پتہ نہیں کدے پیچھے ٹر پئے, کدے پیچھے ٹر پئے. نعرے حضرت علی پاک دے مار دے ہو, پتہ نہیں طریقے کدے نے کدو حضرت علی پاک ہے. علماء بیٹھے دے پترا, فل اجازت ہے جتھے اندر ادھر ہو روک دو. عبد الرحمن ابن ملجم جنہیں نماز پڑھ دے ہیں مولا مشکل پاک تے حملہ کیتا, اور کتاب کے کہندیاں نے کہ حضرت انہا بوکس سی وہ دل چ حضرت علی لئی, انہیں اس قدر شدید ضرب لگائی کہ تلوار کٹتی کٹتی کن پٹی تک آ گئی ہے. اور خالی تلوار نہیں سی, وہ تلوار سی جنہوں نے کئی باری گرم کر کے زہر چ ٹھنڈا کیتا تھا سی, تاکہ اگر حضرت علی پاک ضرب دی شدت تو محفوظ رہن تے زہر دے اثر نال آپ دی شہادت ہوئے. اینا بغض سی, ایتھے تک تلوار آئی ہے, کن پٹی تک حضرت تلوار وڈ دیاں. کوئی بروفن, کوئی پیناڈول, کوئی ڈیکلوفینک سوڈیم, کوئی ڈیکلوفینک پوٹاشیم, کوئی پین کلر نہیں سی. اللہ منو معاف فرمائے کس قدر. حضرت مولا علی پاک چار پائی تھے, گرفتار کھلوتا دا ہے, آپ لی پانی لے آئے گیا, آپ دا دھیان دے چہرے تے پیا. فرمایا ساڈے گھر کھلوتا ہے پہلے پانی اینوں پیاؤ. ساڈے گھر آیا ہے پہلے پانی, اور اسی اپنے گھراں دے بوئے سکیاں بھੈਣ ਭਰਾਵਾਂ دے بند کیتے نے. فرمایا ساڈے گھر ہے پانی پہلے علی دے گھر ہے, اور اسی اپنے بوئے سکیاں دے بند کیتے نے. اسی اپنے بوئے سکیاں دے بند کیتے. فرمایا علی دے گھر ہے, پہلے دل میں بغض علی تھا, اس بغض نے اس کو مجبور کیا پانی پیویں, کیونکہ اس پانی میں تجھے مارنے کے لیے زہر ملایا گیا. انہیں پانی پین تو نہ کر چھڑی, پانی انجی واپس آیا. مولا پاک نے فرمایا ایک ہی کیتا ہی نہ کر چھڑیا, جے تو علی دے گھر دا پانی پی لیندا علی نے پھر اونی دیر تک جنت چ نہیں سی جانا جنی دیر پہلے تیرے آرڈر نہ کرواندا. پتہ نہیں پترا کدے طریقے تے نعرے علی دے طریقہ پتہ نہیں کدا یار, طریقہ پتہ نہیں کدھر ہے. اس کی واپس آئیے, چھڑی ایک دوجے دے گل میں, اور اپنے پاکستان نال پیار کریے, اور ایک قوم بنی ہے, ایک قوم بنی ہے. چھڑ چھڑوے نہ شہوان,
تو وہ دوست ਤੁਹਾਡੇ ਘਰ ਆਇਆ ਤੇ ਬੂਹਾ ਖੜਕਾਇਆ ਤੇ ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਪੁੱਛਿਆ ਤੇ ਕੀ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਆਇਆ ਵਾਂ ਤੈਨੂੰ ਇਸ ਲਈ ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਇੰਜ ਕਦੀ ਕੋਈ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ ਮਿਲਣ ਤੇ ਤਬਾਰ ਆਣਾ, ਇਸ ਲਈ ਮੈंने एक बार ज़रूर उससे को काम होना है ਤਾਂ ਹੈ ਐਡਾ ਤੂੰ ਆ ਗਿਆ ਮੈਨੂੰ ਮਿਲਣ। ਉਹ ਕਹੇ नहीं यार ਤੈਨੂੰ ਮਿਲਣਾ है। अच्छा ਮੈਨੂੰ ਮਿਲਣਾ, कितना हज़रत इस बात ने मज़ा देना कि ऐ सिर्फ मैनू। तो फिर मैं कहांगा हज़रत इंसान हो के साडा दिल करता है कि कदी कोई सिर्फ सानू ही मिलना है, ਉਹਨੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਕੋਈ ਕੰਮ ਹੋਏ ਸਿਰਫ ਮੈਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ। ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਬੰਦਿਆ ਬੰਦਾ ਹੋ ਕੇ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਕਦੀ ਕੋਈ ਤੈਨੂੰ ਸਿਰਫ ਤੈਨੂੰ ਹੀ ਮਿਲਣਾ ਹੈ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉਹ ਤੇ ਅੱਲਾ ਹੈ, ਤੇ ਅੱਲਾ ਹੈ, وہ تو اللہ ہے। تم ہی تو کدی کو کام تو بغیر کو بیٹا ہمارا کام ہے دلوں پہ دستک دینا، اور جب سے ممبر و محراب نے دستک دینی چھوڑ دی کام اور خراب ہو گیا، کیونکہ ساڑی ڈیوٹی قرآن نے تاڑے حوالے نال کی لائی تھی کہ ادعو الى سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ، ساڑی ڈیوٹی تھی یعنی سیاں نو اللہ والے پاسے بلانا۔ ساڑے لی کی حکم سی وَأَنِيبُوا إِلَىٰ رَبِّكُمْ فَفِرُّوا إِلَى اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ، اے ساڑے لی تو پھر اے دیتے ٹور کے پھر رہنا لی کی کرنا ہی ادعو إِلَىٰ سَبِيلِ رَبِّكَ بِالْحِکْمَةِ، لیکن ایسا بڑے دکھ نال کہنے لگا عجیب ایک صورتحال ہے، وڈیاں نے حضرت سب فیصلے کر چھڑے، گلاں پیر جماعت علی شاہ صاحب قبلہ کاظمی صاحب قبلہ میر علی شاہ صاحب ساریاں گلاں مکا چھڑیاں۔ وہ ساڑے نالو پڑھے بوتے سن، ساڑے نالو علم بوتا سی، ساڑے نالو رب دے رسول دا فضل بوتا سی، احادیث دے حفاظ سن حضرت، کئی احادیث انہاں نو زبانی یا انہاں نے گلاں مکا چھڑیاں، کدا کیڑا نمبر ہے کدا کیڑا نمبر ہے، کنوں مننا ہے کنوں نہیں مننا، کنوں کنج مننا ہے۔ میں وڈیاں نے فیصلہ کر چھڑیا، فرمایا جدے نال حسن پاک نے صلح کیتی ساڑی بھی صلح ہے، جدے نال حسین نے لڑائی کیتی ساڑی بھی لڑائی، گل مک گئی ہے۔ ہر صحابی نبی ہیں جی گل، ہر صحابی نبی ہیں جی گل مک گئی، لیکن کی ہے دکھ نال پتر امت دا کوئی پرسانے حال نہیں، اور صاحب انہاں بیچارے نوں سامنے بٹھا کے سی ایک گھنٹہ دلائل کا دیتے دین رہے ہیں کہ یہ اہل بیت اطہار نال علیہ السلام لگنا ہے کہ رضی اللہ اللہ حضرت جی علیہ السلام نہ کونا نے بہتا اچھا نہیں ہو جانا، اچھا انہوں نے اللہ تے اللہ دے رسول نے بتھیرا کیتا دا اور ہو رہے نے اور ہندے رہن گے، اور رضی اللہ عنہ نال انہوں نے کو چھوٹا نہیں ہو جانا، عزتاں تا ہو گئیاں، نہ کسی نے ملیاں نہ کسی نے مل، چھوٹی گل ہے حضرت جی، تو میں لگے ہیں وڈا کرن انہوں نے ایس تو زیادہ اور کی ہونا، فرمایا حسین منی و انا من الحسین، نوجوانہ نے جنت دے سردار، لیکن کی یہ پتر اے بیچارے سامنے بیٹھے نے اور اسی او یار ہے گلاں کمریاں چ بہ کے ہونیاں چاہیے، کہنا لی کی ادعو الی سبیل ربک بالحکمہ، یہ ساڑا دل کردہ ہے حضرت کہ کدی کوئی سانو صرف ساڑے لی ملنا ہے، یہ